نبوت، شان صحابہ، علماء اہل حدیث، حضرت مولانا حبیب الرحمان صاحب یزدانی. والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطان الكريم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا آتيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بے شک اساں نے عطا کیتا ہے تانوں کوثر. إنا آتيناك
الکوثر یقیناً اساں نے عطا کیتی ہے تانوں خیر کثیر اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بے شک اساں نے عطا کیتی ہے تانوں کثیر امت اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ یقیناً اساں نے عطا کیتا تانوں قرآن پاک اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بے شک اساں نے عطا کیتی ہے تانوں ختم نبوت سبحان اللہ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بلا شبہ اساں نے عطا کیتا تانوں مقام محمود اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بے شک اساں نے عطا کیتا تانوں مقام شفاعت اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بے شک اساں نے عطا کیتے نے تانوں کثیر معجزات اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ یقیناً اساں نے ہی عطا کیتا ہے تانوں حوض کوثر فصل لربک وانحر پس نماز پڑھو واسطے اپنے پروردگار دے اور قربانی کرو ان شانئک هو الابتر بے شک دشمن تواڈا اوہی ہے دم کٹا سامعین محترم اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر تواڈے گوش گزار کیتا ہے ان آیات دے مجموعے نو سورہ الکوثر کہا جاتا ہے اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد حامل قرآن صاحب فرقان ماہ درخشاں پیغمبر زمان جناب محمد الرسول اللہ گج وج کے تے پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
مکہ معظمت نازل فرمایا۔ قبل اس دے کہ میں اس مقام ذی شان دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا، مسلسل سفر دی وجہ تو اور متواتر بولن دی وجہ تو میری طبیعت تے کافی بوجھ ہے۔ اج میں کسی صورت بھی حاضر نہیں سا ہو سکتا، لیکن امین کوٹ دے اس عظیم الشان پروگرام دے اندر میں دو تین وجہ تو حاضری دین تے مجبور ہو گیا۔ ایک تے میرے بھائی حافظ محمد عارف صاحب اپنی مجبوری دے اور معذوری دے باوصف دو تین دفعے کاموں کی تشریف لے گئے اور ٹیلی فون تے ٹیلی فون دی برمار کر دیتی۔ دوسرا میرا امین کوٹ نال دوہرا تعلق سی، ایک مسلک دا تعلق تے ایک برادری دا تعلق، جن نے مینوں باوصف کئی مجبوریاں دے حاضری تے مجبور کر دیتا ہے۔ اللہ دے حضور التجا تے دعائے کہ اللہ میری حاضری تے تساں تمام احباب دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ آمین۔ آج انشاءاللہ الرحمن میں یہ بھی کوشش کرانگا کہ توانو اللہ دا قرآن کثرت دے نال سنا۔ تسی قرآن سن کے کھل کھلا جانا، مسکرا جانا تے لہلہا جانا۔ بار بار ٹیپ ریکارڈاں والیاں دی چھیڑ چھاڑ میں نوٹ کر رہا، تے سامعین حضرات دے اگے بڑے ادب و احترام نال میری اپیل ہے کہ پوری دل جمی، مکمل یکجہتی، کامل استغراق، مکمل انہماک نال جتھے جتھے جگہ ملتی ہے۔ میں دیکھ رہا کہ جگہ تنگ اجتماع زیادہ، اللہ اس شمع رسالت دے پروانے نے تے گلستان توحید دیاں ان دلیباں تے بلبلاں نے، اللہ اے تیری توحید دے گلستان دیاں ان دلیباں تے بلبلاں انجی چہک دیاں رہن اور اپنے ترانے توحید و سنت دے انجی الاپ دے رہن۔ اللہ انہاں ساریاں دا آونا پروانہ وار ایتھے پہنچنا قبول فرما لے۔ میرے بھائیو، پیارے ساتھیو، اللہ رب رحمان دے اس مقدس اور پاکیزہ تے بابرکت مقام نو جس وقت میں آج تلاوت کیتا ہے،
تے کئی ایک باتاں اور کئی ایک عنوان میریاں نظراں دے سامنے گھوم گئے نے. میں کوشش کرانگا کہ اپنے مضمون نو محدود رکھاں اور اپنی گزارشات نو چند الفاظ تے مرکوز رکھاں. اسٹیشن راہ بڑے آؤں گے، میں جتھے مناسب سمجھاں گا بریک لاندا گزردا جاواں گا، کیونکہ منزل بڑی دور دی ہے تے میرا سفر بھی بڑا دور دا. میرے بھائی، اللہ رب رحمان نے صاحب قرآن علیہ السلام تے یہ مقام عالی شان جڑا نازل کیتا ہے، یہ دے نازل ہون دا پس منظر ہے کہ آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے مکی زندگی دے اندر 4 بیٹیاں عطا کیتیاں تے 3 بیٹے عطا کیتے. رب دیاں مرضیاں، 4 بیٹیاں جوان ہوئیاں، 4 دے نکاح ہوئے، 4 گھر بار والیاں بنیاں. لیکن انہوں کون آکھے تو انج نہیں تے انج کر؟ بیٹے عطا کرن والے نے عطا کیتے، عطا کر کے تے بچپن ویچی اپنی امانت واپس لے لے. جدوں یہ بیٹے فوت ہو گئے یکے بعدیگرے تے مکے دے مشرکاں کافراں نے بجائے اے دے کے آقا علیہ السلام نال تعزیت کر دے، انہاں ظالماں نے آ کے الٹا مینے تے تانے مارے، آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم پتراں دے نال نہ رہندا تے پراواں نال باواں بندیاں. تیری نرینا اولاد فوت ہو گئی ہے، پتر تیرے فوت ہو گئے نے، جب تک تو زندہ تیرا نام زندہ، جادوں دنیا تو تر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا. ایک بیٹیاں دی جدائی دا غم، ایک مشرکاں دے مہنیاں دا صدمہ. اینا ظالماں دے مہنیاں نے میرے پیر و مرشد علیہ السلام دے تازہ زخماں تے نمک پاشی دا کم کیتا. میرے آقا بڑے حزین خاطر، بڑے شکستہ دل، اینے غم زدہ، ربا تو پتر دیتے تے تو ہی للہ، اینا دے مینے بن گئے نے، دل پھٹیا پھٹیا. تے اے سار پوچھنی جے تے کسے اے جے تھوڑ والے کولوں پوچھیا جے. اللہ جبریل جی رب جی جلدی جاؤ نا،
اے سورہ کوثر لے جاؤ تے میرا محبوب جڑا بڑا ہی غم زدہ ہے، جدا دل ٹوٹ گیا ہے، سونیا جا کے زخمی ہو دے دل تے مرم پٹی کر دیو تے آبے کوثر دے نال او دے دل نو تو دیو، تسلیاں دے دیو، تصفیاں دے دیو تے میرے محبوب دیاں دل بستگیاں کر دیو۔ اس موقع تے جبریل اے چھوٹی جی صورت لے کے نازل ہوئے، ذرا غور فرمانا تے دھیان کرنا، ایک ایک لفظ وال، ایک ایک حرف وال، ایک ایک زبر تے زیر وال، ایک ایک نقطے وال ذرا غور فرمانا۔ میرے خدا نے سمندر نو کوزے چ بند کر دیتا ہے، آواز آندی ہے انا اعطینا کل کوثر، کہو سبحان اللہ۔ اہل حدیثوں قرآن سن کے باغ باغ ہو جایا کرو، کھل کھلا جایا کرو۔ اج دا میرا پیغام میں تر جانا ہے، ریکارڈ کر کے گلی گلی بستی بستی نگری نگری پہنچا دینا، تے جیڑا رہ جائے آ میرا ایک شیر آیا ساتھی، مسلک دا خدمت گزار، ایدی خدمات حاصل کرنا۔ آواز آندی ہے انا اعطینا کل کوثر، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے آندے نے تیرے حقیقی تے سلبی بیٹے فوت ہو گئے نے، اس واسطے تیرا نام و نشان مٹ جانا ہے۔ سونے انا اعطینا کل کوثر، الکوثر، میں تینوں روحانی اولاد اینی عطا کر دیواں گا، قیامت دیاں دیواراں تک تیری روحانی اولاد آوندی رہے گی تے تیرے تے درود و سلام دیاں بارشاں پاندی رہے گی، جب تک کہ تیری روحانی اولاد تے امت پیدا ہوندی رہے گی، درود و سلام دے پھول تیرے تے نچھاور کر دی رہے گی۔ سونے تیرا نام زندہ رہے گا، تیرا نشان روشن رہے گا، تیرا نام پھیلدا رہے گا، پھولدا رہے گا، تابندا رہے گا، چمکدا رہے گا، دمکدا رہے گا۔ کائنات دی کوئی طاقت بھی تیرے نام تے نشان نو نہیں مٹا سکے گی۔ ان شانئک ھو الابتر، بے نسلہ تو نہیں، دم کٹا تو نہیں، اوترا تو نہیں، ان شانئک ھو الابتر، تیرے دشمن تیرے ویری دم کٹے بے نسلے نے فرمایا ان شانئک ھو الابتر، اے سارے اوترے نے، انہاں دا کوئی نہ لوے گا ہی نہیں، جے لوے گا تے لفظ لعنت نہ لے گا، تے ورفعنا لگا، تیرے نام نو میں کائنات دے چپے چپے تے نہیں بلکہ ذرے ذرے تک پہنچا دیواں گا۔ نعرہ تکبیر، شان رسالت، حضرت مولانا حبیب الرحمان صاحب یزدانی، فیصلہ آبادیہ، ورفعنا لک ذکرک، دے چرچے تو سن رہے ہیں اور اے دے منظر اکھاں نال تک رہے ہیں۔ اوہ کائنات دا کیڑا حصہ ہے، جہان دا کیڑا کون ہے، دھرتی دا کیڑا ٹکڑا ہے،
فضا دا کیڑا حصہ ہے، سمندراں دا کیڑا پانی ہے، دریاواں دی کیڑی موج ہے، پہاڑاں دی کیڑی اونچائی ہے، پانیاں دی کیڑی گہرائی ہے، جتھے خدا دا نام بلند ہو رہا تے میرے مصطفیٰ دا نہیں ہو رہا، جتھے 8 پیراں دے اندر 24 گھنٹیاں دے اندر خدا دا نام بلند ہوندا، اوتھے 5 ویلے میرے مصطفیٰ دا نام بھی بلند ہوندا۔ حسان بن ثابت المؤید بروح القدس، آفتاب نبوت دا پروانہ، اے اپنی بولی چاہتے نے، آندے نے وَزَمَّ الْإِلَٰهُ اسم النبی بِاسْمِهِ زمل، میرے وال تک لے، تو نہ چھیڑ چھڑ کر بھائی، میں اٹھا دوں گا اتنے۔ زمل الہ اسم النبی باسمہ اذ قال فی الخمس المؤذن اسعد وزم الالہ اسم النبی باسمہ اذ قال فی الخمس المؤذن اشهد وشق له من اسمه ليجله فذو العرش محمود وهذا محمد۔ پروانے ہو فرمان دے نے خدا نے اپنے نام نال مصطفیٰ دا نام ملا لیا، اور ویکھیا نہیں جے جتھے بانگا 5 ویلے اشہد اللہ الہ الا اللہ کہندا، اوتھے اشہد ان محمد رسول اللہ بھی کہندا۔ سونیا تیرا نام کون مٹا سکتا ہے؟ تیرے نام تے نشان دنیا دی کوئی طاقت نہیں مٹا سکتی، جیڑا مٹائے گا آپ مٹ جائے گا، اور جیڑا مٹائے گا بولو آپ مٹ جائے گا۔ صدقے جاواں رب نے گارنٹیاں دے دتیاں، اس بات دیاں ضمانتاں دے دتیاں۔ ادھروں حملہ ہویا، دفاع میرے رب نے کیتا، اور بولو دفاع میرے، جیڑا کافراں والوں حملہ ہوندا، مشرکاں والوں حملہ ہوندا، قدم قدم تے دم دم نہ نفس نفس نہ او دا دفاع کردا تے میرا خدا آپ کردا۔ قرآن سنتے جی کردا جے۔ ایک موقع آیا، میرے آقا علیہ السلام تے چند دن واسطے وحی بند ہو گئی، تے آس بن وائل اینڈ کمپنی آئی، آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم، ویکھئے ہی تیرا رب تینوں چھڈ گیا تے تیرے تے غصے ہو گیا۔ اے دی گھر دی ام جمیل میرے آقا دی چاچی آن کے آندی ہے وے محمد صلی اللہ علیہ وسلم قد تارکا کا شیطان، آکھو معاذ اللہ، جڑا جبریل تیرے تے شیطان اتردا سی او تینوں چھڈ گیا۔ تے آس بن وائل آندا رب تیرا غصے ہو گیا، او تینوں چھڈ گیا۔ حملہ ہویا نا ادھروں تے جواب آن لگا، سن لا جواب، کلیجے ٹھار لا۔
آواز آندی ہے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا مینو ضحا دی قسم مینو رات دی قسم جدوں چھا جاندی ہے ما ودعک ربک وما قلا اے میرے محبوبہ تینوں تیرے رب چھڈیا بھی نہیں تے تیرے تے غصے ہویا بھی نہیں اے آندے نے تینوں چھڈ گیا تے ناراض ہو گیا میں کہ میں چھڈ سکنا وا ما ودعک ربک وما قلا او سونیا تو دنیا تے اجے آیا نہیں سیں تے 6 مہینے تیرے دنیا دے اتے آن تو پہلے تیرا باپ عبداللہ تینوں چھڈ گیا پر ما ودعک ربک وما قلا جدوں تیرا باپ تینوں چھڈ گیا میں تے تینوں اودوں بھی نہ چھڈیا ما ودعک ربک وما قلا ساریاں دائیاں تینوں چھڈ گئیاں میں تے اودوں بھی نہ چھڈیا تینوں حلیمہ دی چولی وچ پا دیتا ما ودعک ربک وما قلا اج تیری عمر 6 سال دی سی تے ماں وی تینوں چھڈ گئی پر ما ودعک ربک وما قلا میں تے تینوں اودوں بھی نہ چھڈیا ربک وما قلا میں تے تینوں اودوں بھی نہ چھڈیا ذرا پروان چڑھیا تیرے اپنے بھی بیگانے تے بیگانے بھی بیگانے پر ما ودعک ربک وما قلا میں تے تینوں اودوں بھی نہ چھڈیا تلواراں دے پیرے نے اے تیرے خون دے پیاسے نے ما ودعک ربک وما قلا میں تے تینوں اودوں بھی نہ چھڈیا جے میں چھڈ دیندا بدر وچ تیریاں امداداں کون کردا جے میں چھڈ دیندا احد وچ تیریاں مدداں کون کردا جے میں غصے ہو جاندا خندق وچ تیریاں دستگیریاں کون کردا جے میں غصے ہو جاندا مکے تے تینوں فاتح کون بنادا جے میں ناراض ہو جاندا خیبر وچ زہر کولو تینوں کون بچاندا ما ودعک ربک وما قلا محبوبہ جے میں چھڈ دیندا تینوں معراج دی راتی 7 آسماناں دی سیر کون کراوندا نعرہ تکبیر شان رسالت علامہ حبیب الرحمان صاحب یزدانی اینا بڑا اجتماع وہابیاں دا ناری نہ مارو نعرہ مارو گھنٹے کر تک تے جائے نا تکبیر ہوں جاگے ہو جاگ دے رہا جے رہو گے دیکھو اور رہو گے الحمدللہ اس قیادت نے تانوں جگا دیتا جاگ دے رہو گے کئیاں تھپیڑے مار مار کے سمایا بھی کئیاں جگا دیتا ہاں جی میں دس رہا سا آ دیکھ لے ایک اور موقع آیا میرے وقت توجہ فرمان ایک آیا اندھا تیرا ہاتھ ٹوٹ جائے محمد تیرا ہاتھ ٹوٹ جائے آنکھوں معاذ اللہ رب جواب دیندہ حاجی رب جواب رب تینوں پھر حج کرائے ایک تے میرا پرا ہاں ہاں اور جنتا چ جان والا تینوں کرا گیا اللہ انہوں پھر نصیب فرمائے اے تیرا ہاتھ ٹوٹ جائے جواب آیا آنکھو سبحان اللہ تبت یدا ابی لہب و تب
ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب۔ اب میرے نبی دا ہاتھ توڑن والے تیرے دو میں ٹوٹ جان، تیرے دو میں ٹوٹ جان، تے تو جہنم رسید ہو جائیں، سن ٹبرے ہی جائیں۔ وامرأتہ حمالۃ الحطب، سن ٹبر آئی دوزخ وچ جائیں۔ اور میرے رب نے ڈیفنس کیتا اپنے مصطفیٰ علیہ السلام۔ ایک اور موقع آیا سپارہ 14 میں، آندھے کی نے کٹھے ہو کے آئے تے آندھے نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ۔ اے او شخص جدے تے ذکر نازل ہویا، انک لمجنون، تو دیوانہ تے پاگل ہے۔ انہاں میرے پیغمبر نو گالیاں دتیاں، پاگل تے دیوانہ تک گردانیا۔ میرا رب جواب دیندا ہے اور میرا رب دفاع کردا ہے۔ انہاں آکھیا انک لمجنون، تے رب جواب دیندا ہے نون والکلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ قرآن دے نور نال انہاں دے سینے منور فرما، اللہ قرآن دی خوشبو دے نال انہاں دے دماغ معطر فرما۔ جواب ہوندا نون والکلم وما یسترون، سبحان اللہ سبحان اللہ، نون والکلم وما یسترون، منو دوات دی قسم، منو قلم دی قسم، وما یسترون جو لکھ دے میں وہ دی قسم، ما انت بنعمت ربک بمجنون، اے میرے محبوبہ تو اپنے رب دی نعمت نال دیوانہ نہیں۔ اے آندے نے مجنون، تو مجنون نہیں۔ جواب دے رہا رب، دلیل کی ہے؟ دلیل ہے ان لک لاجرا غیر ممنون۔ اور جڑے دیوانے ہوندے نے، جڑے پاگل ہوندے نے، او مرفوع القلم ہو جاندے نے، انہاں دی کوئی حرکت لکھن وچ نہیں آوندی، انہاں دے کسے عمل دا ثواب نہیں ہوندا، لیکن ان لک لاجرا غیر ممنون، تیریاں تے نیکیاں دا، تیرے تے اعمال دا ثواب اینا ہے جیڑا لکھن وچ آوندا ہی نہیں۔ تے نمبر 2 دلیل کی ہے؟ انک لعلی خلق عظیم، اے میرے سونیا جیڑے پاگل دیوانے ہوندے نے او تے ننگ دے رائیاں نو وٹے مار دے نے، جیڑے دیوانے ہوندے نے او ننگ دیاں نو گالیاں کڈ دے نے، پر انک لعلی خلق عظیم، تینو تے کوئی وٹے مار جائے، تینو تے کوئی گالیاں کڈ دے، تو او دے واسطے ہدایت دی دعا کرنا ہے۔ تینوں تے کوئی پتھر مار جائے تو او دا جواب پتھر نال نہیں دیندا۔ انک لعلی خلق عظیم۔ اہل حدیثو، تانوں جنیاں گالیاں دوسرے پاسوں پیندیاں نے او دے جواب وچ یزدانی قرآن دیاں آیتاں پیش کرے گا۔ گالیاں دا جواب گالیاں نہ دے دے۔ میرے رب نے اس موقع تے فرمایا سونیا گھبرائی دا نہیں، بچھاڑ آندی ہے، طوفان آندے نے، ہنیریاں چلدیاں نے، چکھڑ اٹھدے نے،
تبرے ہوندے نے، مینے وجدے نے، سنگ باری ہوندی ہے، تیر چلتے نے، تلواراں اٹھدیاں نے، سب کچھ برداشت کری جا، سب کچھ تو میرے محبوبہ اپنے سر تو گزاری جا اور میری توحید دا جھنڈا لہرائی جا۔ نعرہ تکبیر، شیر ربانی، انشاءاللہ الرحمن آج اسی بھی اس بات دا تہیہ کر چکے ہیں، 100 خنجر لگ جان، 1000 تیر چل جان، اپنے مخالفت کرن، بیگانے یلگان کرن، شور کا بٹاواں، اور جیڑا توحید دا چنڈا میرے مصطفیٰ نے لہرا دیتا، اللہ ذوالجلال دی قسم اٹھا کہنا، جب تک دم وچ دم رہے گا تے منہ وچ زبان رہے گی، اسی اس توحید دے چنڈے نو سر نگو نہیں ہون دے واسطے۔ قائد اہل حدیث علامہ یزدانی صاحب، پروانیوں میرا رب جواب دے رہا ہے، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ اور سو میں کئی ایک مانے کر گیا الکوثر دے شروع وچ، یاد جے کہ اتوں دی ننگے نے، یاد جے ادھر دا محلہ تے ہے جی پر کسے نے کلیا ہے، ہاں سپ مارن آئے جاگ دے ہو۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، سبحان اللہ سبحان میرے محبوبہ میں تینوں کثیر معجزات عطا کر دیتے نے۔ ایک معنی معجزات میرے نبی دے انے نے کہ سارے نبیاں دے معجزات ایک پاسے، آمنہ دے لال دے کلے دے معجزات دا مقابلہ نہیں کر سکتے۔ کمالات انہیں، معجزات انہیں۔ ایک مسئلہ پہلے حل کر جاواں تاکہ کوئی تواڈے تے اپنا جال نہ سٹ سکے تے تانوں کوئی گمراہ نہ کر سکے۔ معجزہ نبی دا ہووے تے کرامت ولی دی ہووے، ہاتھ نبی دا ہوندا، قدرت خدا دی ہوندی ہے، کرامت وچ ہاتھ ولی دا ہوندا، قدرت عرشاں والے خدا دی ہوندی ہے، اور قدرت نبی تے ولی دی کم کر دی، گج کے بولو کر دی۔ قرآن سناواں، آوے قرآن سن، معجزہ اے سٹ دیو اگ وچ، اچھا جی سٹ دیو، سٹ دیتے گئے، اگ دا کام ہے ساڑنا، بولو اگ دا کام ہے اگ دی فطرت ہے جلانا، لیکن اج کی ہے اگے اج فطرت کولو کم نہیں لینا، اج میں اپنی قدرت دا مظاہرہ کرنا۔ اللہ کی کرا؟ فرمایا یا نار کونی بردا، یا نار کونی بردن وسلامن علی ابراہیم وارادوا به کیدا فجعلناهم الاخسرین۔ ساڈا ایک شاعر ہویا آزاد، وہ کی آندا ہے؟ آندا ہے نہ سوز تھا، نہ یا نارکونی بردا، نہ سوز تھا، نہ تپش تھی، نہ آگ میں گرمی، نہ سوز تھا نہ تپش تھی، نہ آگ میں گرمی، مزاج
نار میں آزاد آ گئی نرمی ویکھیے اینو آندے نے رب دی قدرت اور میں قربان تے صدقے جاواں میرے وال ذرا تک لے ادھر ذرا قرآن دیاں زیارتاں کر لے میرے بھائی ہویا کی ہے جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آکے تے چند سوال کر دینے اے محمد صلی اللہ علیہ وسلم انج کرنا سانو تو اسمانہ تے چڑھ کے وخا اے جڑے پہاڑ نے انہاں دے وچوں سانو سونا تے چاندی کڈ کے وخا انہاں پہاڑاں تے سنگلاخی زمین دے وچوں پانی دے چشمے جاری کر کے وخا یا خدا نو ساڈے سامنے لیا کے وخا کئی ایک مطالبات کر دے لکھیا کتھے وے سپارہ 15 نکل آیا قرآن سن کے کلیجے ٹھار لا اور ظالم کی آمدے نے وکالو لم نؤمن لگا تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا او تسقط السماء كما زعمت علينا كسفا او تأتي بالله والملائكة قبيلا او يكون لك بيت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هاي هاي قل سبحان ربي هل كنت إلا بشر رسولا اے محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے وخا انج کر کے وخا انج کر کے وخا اسمان نو چڑھ کے وخا اسمان والا تھلے لے آ کے وخا اینا پہاڑا تو پانی دے چشمے جاری کر کے وخا سونے چاندی دے محل بنوا کے وخا پر میرا محبوب کی آندا او ظالماں گل کی ہے گل اے وے اے سارے کام میری قدرت وچ نہیں عرشاں والے دی قدرت وچ ہے قل سبحان ربی هل كنت الا بشر رسولا نبی دا ہاتھ ہووے قدرت خدا دی ہووے اے دا نائے موجزہ بولو اے دا نائے نبی دی نبوت ماننے ہیں ولی دی کرامت ماننے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے نبی دے معجزات ماننے ہیں ولیاں دیاں کرامتاں ماننے ہیں نبیاں نو ولیاں نو اماماں نو بزرگاں نو محدثاں نو فقیہاں نو عالماں نو فاضلاں نو لیکن رب دے علاوہ پوج دے کسے نو نہیں اب اولا پوج دے ماننے سارے انواں پوج دے کنواں سن لا ذرا میرے پیچھے پیچھے لگایا پانی مک گیا بولو پانی اینا دا نہیں میدان حدیبیہ 1400 دا لشکر پانی مک گیا آقا 1400 بندے نال سواریاں پانی ختم ہے ہائے صدقے جاواں ہائے قربان جاواں سارے جہان نو کول گواواں آقا علیہ السلام نے ایک پیالہ لے کے تے او دے وچ اپنا ہاتھ رکھ دیتا ایس کتاب دے اتارن والے دی قسم ہے حدیث پاک اندر موجود ہے کہ حدیث بھی صحاح ستہ دی ہے آقا علیہ السلام نے اج کر کے ہاتھ رکھیا
تے میرے نبی دیاں 5 انگلاں وچوں پانی دے 5 چشمے جاری ہو گئے. پروانیاں پروانیاں آویخ بابا جی سمسام دی اللہ قبر نو ٹھنڈیا کرے. فرماندے نے اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چن نو اور جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چن نو چیر دیاں وجہ آسا تعجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلیاں میرے پیر دیاں 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلیاں میرے پیر دیاں. ایک لیلا سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سب لشکیر دیاں. ایک مینوں مولوی آندا ویکھئی ہانڈی چ نبی تھکیا سانو ہانڈی تے قرآن بھی نہیں پڑھن دیندا سانو ہانڈی تے فاتحہ بھی نہیں پڑھن دیندا. میں کہیا تے نبی دے پیچھے ترنے تے ہانڈی چ تھک ویکھا اگر سر سلامت آندا کہ نہیں. اور کسے مقتدی دی ہانڈی چ تھک مولوی ویکھیاں سلیپر پیندے نے کہ نہیں. نبی دی سنت تھکنا تے تو اتے ختم پڑھنا جو نبی کیتا ہے وہ کم کر اپنے پیو داں تے اور نبی تھکدا ہے کل ہو اللہ پڑھدا نبی میرے تھکیا ہے اے اتے سورت فاتحہ پڑھدا ایمان نہ دسو اہل سنت ہو سکدا نبی دی سنت تھکنا تو چاٹی لیا کر اوتھے تے تھک پیا میرے حاجی اے تھک جڑا ہانڈی چ پیا ہے اے تھک اوہی آ جڑا غار دے وچ گٹے تے لگا سی. اللہ ذوالجلال دی قسم ہے اے جڑا ہانڈی چ تھک پیا اے اوہی تھکی جڑا خیبر دے وچ اکھ نو لگا سی. سمجھ آ گئی یا انج ڈنگ لگا تے میرے صدیق نے بالکل حرکت نہیں کی تھی. آقا بیزار نہ ہوئے تے آوازار نہ ہوئے تے بیدار نہ ہوئے آقا دے آرام وچ کوئی خلل واقعہ نہ ہوئے تڑپیا نہیں ہائے سی نہیں کیتی اکھاں ڈول پئیاں نے انج اکھاں ڈول پئیاں نے چونکہ کنٹرول وچ کوئی نہیں اکھاں دے اتھرو جڑے نے ابر بن کے تے میرے نبی دے چہرے تے برس دے نے جدوں قطرے ڈگ دے نے تے آقا علیہ السلام اکھاں کھول دے نے اے میری صدیقہ کی گل ہے رو کیوں رہا ہے آواز آندی ہے محبوبہ مینوں کسے موزی نے گٹے تے ڈنگ ماریا اڈی تے ڈنگ ماریا اور میرے پیرو مرشد علیہ الصلوۃ والسلام دا اے یار اے وفادار اے یار غار تے یار مزار اے میرے نبی دا صدیق اے رب دا صدیق جبریل دا صدیق تے قرآن دا صدیق اے لو موزی نے غار دے وچ اڈی تے ڈنگ ماریا ایک او موزی ہے جیڑا غار وچ اڈیاں تے ڈنگ ماردا ایک اج دا موزی ہے جیڑا صدیق دے ایمان تے ڈنگ ماردا تے تھک لگا اچھی بولو نبی دا بابا جی آندن غار اندر سن بہت سوراخ جو جو نظری آیا
चादर पाड़ सिद्दीक प्यारे सारियां बंद कराइया डंग कीता सप अबू बकर नू हंजू हो गईयां जारी कतरे गिरे नबी दे मुख ते जाग उठे यकबारी क्या दिख विच गिरिया जारी दोस्त दर्द रंजाना नाल मुहब्बत अबू बकर वल वेखे नबी रबाना हुक्म कीता यार प्यारे की गम आया तेनू पैर उठा कर सप विखाया इस डंगिया जे मैनू तां अबू बकर नू दर्द मुकाने लब हजरत ने लाई ओ दर्द दूर होया उस वेले पीड़ न रह गई काई यह बंदा एक ही हर शहर च बड़ा तुहानू नींद क्यों आ जाए जे यह बंदा हाय अल्लाह हर शहर च ही पैदा कर दे और अल्हम्दुलिल्लाह हर शहर च हुण ते अहल हदीस ने दस दिता असी हर पिंड पिंड हर गली और हर घर उठ पवे बोलो मोची दरवाजे दे जलसे ने साबित कर दिता कि इस मुल्क दी एक जबरदस्त कुव्वत जबरदस्त ताकत इस मुल्क अंदर अगर है तो अहले हदीस ने जमीयत अहले हदीस जमीयत अहले हदीस अहले हदीस मेरे भाई मेरे बरादर मेरी हमशीर और मेरे वीर जरा सुन अगर तू अपने हुकूक लेना चाहना इस मुल्क अंदर जिंदा रहना चाहना तो फिर वे अपने हुकूक कोई आप नहीं देंदा लेने पैंदे ने अब बोलो छीने पैंदे ने इत्थे की है लांग मार्च हो रही है कोयटे नू जा रहा है कोई इस्लामाबाद धरना मार के बह रहा है कोई बंदे मरवा रहा है कोई जुलूस कर रहा है और बातिल अकीदे वाले बातिल मुतालबात वाले बातिल नजरियात वाले बातिल अकायद वाले बातिल प्रोग्राम वाले बातिल मिशना वाले ओते डटाई दे नाल जुरत दे नाल सड़कां ते निकल तू हक वाला है तू सच वाला है तेरे नजरियात आला तेरे अमाल आला तेरा मिशन आला तेरा प्रोग्राम आला तू अंदर वड़ के तस्बीह फेर तवीज लिख ले के पा लोकां दे गल बाहर ना निकले जे मेरे भाई कौमां जिंदा रहिंदियां आ बोलो जिंदा रहिंदियां इंज नहीं जिंदा रहिंदियां आ सुन देख ला जा अहल हदीस ने साफ कर दिता और काबा दे रब दी कसम गैरां दी अखां पाट गई बोलो गैरां दी अखां और बोलो गैरां दी अखां गज के बोलो गैरां दी अखां पाट गई ने आंदे सन भाभी आसमान तो किते वस पे ने जमीन झुग पे मोची दरवाजा मैदान अरफात बनया आखो अल्हम्दुलिल्लाह ते जेड़ा परसों जलसा सियालकोट होया गैरां ने कहा देवबंदियां शियां ने कहा कि अज तक सियालकोट की तारीख इतना बड़ा जलसा न किसी सियासी पार्टी का होया न किसी मजहबी पार्टी का और सुनो ऐस जुमे 9 शेरां वाले बाग गुजरां वाले भी हो रहे हैं
جاؤ گے نا اپڑو گے نا 3 بجے تو لا کے 6 بجے تک اوتھے بھی ہو رہا ہے اور اپنی زندگی دا ثبوت ہے وہ تو میں دس رہا سا میرے بھائی میرے برادر میرے خدا نے میرے مصطفیٰ نو معجزات انہیں کثیر